آ وے ماہی، تینوں اللہ لے آوے، تے ساڈیاں گن گن لنگھدیاں گھڑیاں، تے یاد تیری وچ روون اکھیاں، تے جیویں ساون ماہ دیاں جھڑیاں۔ ایہناں اکھیاں اودوں روون سکھیا، تے جدوں واقف ہجر دیاں بنیاں۔ غلام فریدا، ایہہ رونے اودوں مکدے، تے جدوں وجن کفن نوں تنیاں۔ آ جا چمن دے مالیا، بوٹے اداس نیں، ہر ویلے دل وچ تانگھ پتر دی، ہر ویلے دل وچ تانگھ سجن دی، تے بیٹھی رو رو کانگ اڈاواں۔ تے فالاں پاواں، قاصد بھیجاں، تے میرا ہو گیا حال سنایاں۔ تے یار باجھوں ہن جیون کوڑ اے، دل وچ درد ہزاراں۔ غلام فریدا، میں انج کرلاواں، تے جیویں وچھڑی کونج ہے ڈاراں۔ آ جا چمن دے مالیا، بوٹے اداس نیں، جس دن تے ٹر گئے او، ٹر گئی اے گل بہار۔ چند رباعیاں جیہدے واسطے مینوں فرمائش سی کہ چوہدری احسان وڑائچ دے نال پہلی واری جدوں میرا ٹاکرا اوہناں دا ہویا، تے اوہ وی موقع دی مناسبت نال ایہہ جناب دی نذر۔ الف۔ بابے وارث صاحب وی آکھیا اے، جو کوئی جمیا مرے گا، سب کوئی گھڑیا بھجسی، واہ سب وہن گے وے۔ جدوں عمر دی آن میعاد پگی، عزرائیل ہوری آ بہن گے وے۔ کل چیز فنا ہو خاک ویسی، ثابت ولی اللہ دے رہن گے وے۔ تیرا جان کے نہیں وگاڑ کیتا وے، سانوں چٹیاں ڈن نہ پین گے وے۔ عزرائیل نوں کیہنے پچھنا؟ تو جناب دی نذر کر رہیا میں۔ الف۔ ایس فنا جہان وچوں تے چرخ چنگ چنگیریاں چا گئیاں، مکھ جنہاں دے ڈٹھیاں، او کملیو بھکھ لہندی۔ او تے کفنی پہن کے شکل وٹا گئیاں، تے عملاں والیاں سائیاں نے گود لئیاں، تے چوڑے والیاں سب سہا گئیاں۔ او کوجھیاں وی او دائم سوہنیاں نی۔ او تے جیہڑیاں پاک محمد نوں بھا گئیاں۔ ادھر بلا لے۔ تے بے بس مٹیار نرویل نڈی۔ سب نوں پتہ لگ گیا ہونا اے کہ 20 سال دی عمر دے وچ اس ارسلان نے کوچ کیتا۔ تے میں اج نویں جنریشن نوں وی ایہہ کہنا واں کہ سہج وسدیاں جیڑ نی بھلا کوئی برا نہیں جے کم فتور جیہا۔ ایتھے زندگی گزار کے جاؤ تے سائیں خوش ہو جاوے۔ تے بے بس مٹیار نرویل نڈی، تے ایویں کوڑ دے ناز وکھا نہیں، پل کے موت دیاں آونیاں نی کڑیے جنج بووے۔ او جتھے پیر نخریلیے جا نہیں، تے کیویں شرم رہسی نی گھر سوہریاں۔ قبرستان دے وچ میاں صاحب آکھیا سی نا، ساری عمر گزاری آ پیکے، تے اوڑک سوہرے جانا، ماں تیری لکھاں عیب نے کجے، قبر اک کجے تے جانا۔ تے کیویں شرم رہسی نی گھر سوہریاں دے، تے جے توں رکھیا داج رنگا نہیں۔ سودے عمل برات دے ہون اوتھے، تے پچھ ذات صفات دی کا نہیں۔ اے چوہدری صاحب نے وڑائچ صاحب چھڈ دیو، اے پیر رفاقت شاہ نوں وی چھڈ دیو، اے فلاں ویں بڑا مالدار مخیر بندہ اے، اینوں وی چھڈ دیو۔ نہیں، انہاں کہیا سودے عمل برات دے ہون اوتھے، پچھ ذات صفات دی کا نہیں۔ اوتھے کوئی ذاتاں نہیں پچھنیاں۔ بلھے شاہ آکھیا سی، ذاتاں دے نہ مان کریں تے کڈھ چھڈ ذات بھلیکھے، بلھے شاہ دے گھر کنجراں دے میں سودے ڈھوندے ویکھے۔ ذات کی، تیرے عمل ویکھنے نیں۔ تے تکدیاں تکدیاں کئی سئیاں، تے چرخے چکدیاں چکدیاں چک گئیاں کئی سنگ سہیلیاں، ہائے او ناز بھریاں۔ تے دھرتی تکدیاں تکدیاں مک گئیاں۔ میں اشارتاً کہنا، تے آئی خزاں دی رت جاں باغ اندر، او شاخاں سکدیاں سکدیاں سک گئیاں۔ او مکی ریجھ نہیں کوڑ جہان والی، تے عمراں مکدیاں مکدیاں مک گئیاں۔ تے الف آ، دو رباعیاں جناب دی نذر۔ الف آ مٹی دیا پتلیا اوئے، تے کدے، کیونکہ دھرتی دائم اقبال صاحب دی ہے، تے میں اوہی نوں شروع کیتا ہے، دو رباعیاں جناب دی نذر دائم صاحب دی۔ پھر الف آ مٹی دیا پتلیا اوئے، تے کدے اپنی ویکھ پچھان مٹی، معرفت دا پوی گا او لب موتی۔ ہو تے نال عشق دے چھاننی چھان مٹی، تے اج مٹی تے پین نہ دے مٹی، تے بل کے اڈ جاسی قبرستان مٹی۔ دائم مٹی دی کھیڈ جہان سارا، تے انت ہون سارا جہان مٹی، تے بے بس نی مٹیے ہس نہیں، تے ویکھ ویکھ سوہنی رنگدار مٹی، کالی زلف مٹی، او رتے ہونٹ مٹی، تے مست نین گلاب رخسار مٹی۔ تے مٹی مٹکدی لٹکدی ویکھ کے تے کیوں اپنی کریں بے قرار مٹی، او دائم یار مٹی، آخر کار مٹی، تے ایویں مٹی تے دھبا نہ مار مٹی۔ آخری رباعی کہ سنیا بچے نوں وی کسے نے دھکا دتا، تے ایہہ مٹی مٹی نوں خوار کردی اے، تے مٹی مٹی دی دوست اے، تے مٹی دا ہی سارا اے۔ تے آہندے نیں، تے تکدیاں تے ترسدی مٹی دے لئی مٹی، تے مٹی مٹی نوں کرے خوار مٹی، مٹی مٹی تے مٹی نوں مار کے تے پئی روندی اے زارو زار مٹی۔ تے مٹی مٹی دی مٹی کرے سیوا۔ جگوں چلدی اے مست رفتار مٹی، او دائم مٹی دے گھڑے تے بیٹھ مٹی، تے جا مٹی دا کردی اے دیدار، دیدار مٹی۔ مالک میری اس حاضری نوں قبول منظور فرماوے۔ مالک کائنات اوہدے لواحقیناں نوں صبر جمیل عطا فرماوے۔ خاص کر کے اوہدی بڈھی والدہ نوں اور اوہدے والد نوں مالک کائنات صبر جمیل عطا۔ اسی تے کہہ چھڈیا، لیکن پتر موئے نہیں بھلدے۔ ایہہ صدمہ انہاں دی، جب تک زندہ رہن گے، انہاں دے دل دے وچ نا سور بنیا رہے گا۔ لیکن إن الله مع الصابرين، اللہ صبر والیاں دے نال ہے۔ مالک۔